اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد. محترم سامعین و سامعات، سورہ فجر دیاں ابتدائی 8 آیات دی تلاوت کی تھی. پہلیاں 4 آیات دے اندر مالک ارض و سما نے 4 قسماں اٹھائیاں، اور اگلیاں 4 آیات دے اندر رب ذوالجلال نے قوم عاد دا تذکرہ فرمایا. جس وقت بھی اللہ دی پیدا کردہ مخلوق او دی بچھائی ہوئی سرزمین تے ظلم و ستم کر دیے، اللہ دی نافرمانی کر دیے، پھر آسمان تو خالق ارض و سما دی رحمت دا نزول نہیں ہوندا، بلکہ دن رات اس کائنات تے بسن والیاں تے سختی ہی سختی ہوندی. کوئی بندہ ہرگز یہ گمان نہ رکھے کہ میں دن رات برائیاں اندر بھی غرق ہواں، اللہ دیا نافرمانیاں اندر بھی ڈوبیا ہواں تے میرے تے اللہ دی طرفوں رحمتاں اور برکات دا نزول ہوئے، ایویں ہوندا نہیں. کیونکہ مالک ارض و سما نے فرمایا آفا من کان مؤمنن کمن کان فاسقا لا یستوون. اے میرے محبوب علیہ السلام، کیا او بندہ جڑا مومن ہے یا او جڑا فاسق ہے دونوں برابر ہو سکتے ہیں؟ یہ اللہ نے اپنے نبی کو سوال کیتا ہے. مومن اور فاسق برابر نہیں ہو سکتے. مومن کون ہے؟ جیڑا ایک ایک قدم چکدا ہے تے اپنے رب دی مرضی نال. تے فاسق کون ہے؟ جیڑا دن رات مالک ارض و سما دی بچھائی اور بنائی ہوئی زمین تے اللہ دیا نگاہاں اور نظراں دے سامنے بے حیائی اور بغیرتی تے اور گناہاں تے لگیا ہویا ہے، اینو فاسق کہا جاندا ہے. حضرات، چند منٹاں دے اندر مالک ارض و سما نے جڑا حال قوم عاد دا کیتا ہے، اور کیا خیال ہے کہ قوم عاد دی طرف اللہ دے رسول نہیں آئے، نبی نہیں آئے، پیغام نہیں آیا، وحی نہیں سی آندی، یہ سارا سلسلہ موجود سی. لیکن اس کے برعکس اس قوم نے صرف اس بات تے غرور اور فخر کیتا ہے کہ اسی وڈے وڈے بڑے ہیں، ساڈے کول قوت بڑی ہے، طاقت بڑی ہے. آؤ ذرا اللہ دے قرآن کو پوچھنے ہاں اللہ نے کس طرح بیان فرمایا. پہلیاں 4 آیتاں دے اندر اللہ نے 4 قسماں چکیاں نے، اور جس بات دی قسم میرا رب چک دے اور جس چیز دی قسم میرا رب اٹھا لے، او دی اہمیت دے کیا کہنے نے اور او دی شان و عظمت دے کیا کہنے، ذرا نوٹ فرمانا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم جی سونے والفجر ولیال عشر والشفع والوتر واللیل اذا یسر سونے میں رب نو قسم وقت فجر دی والفجر وقت فجر دی فجر دے وقت دی عرش والے رب نے قسم اٹھائی جے لوگو اس بات تو اس چیز دا اندازہ ہو جاندہ ہے نا کہ عشر دے فجر دے وقت دی عرش والے رب دے ہاں کنی کے زیادہ اہمیت ہے جیڑا وقت عام طور تے لوگ سو کے غفلتاں اندر بستراں تے گزار دینے میرے رب نے اس وقت دی قسم اٹھائی جے لوگو والفجر ولیال عشر اور فجر دے وقت دی قسم ایک اس وجہ تو بھی عرش والے رب نے اٹھائی ہے کیونکہ اے دی عظمت دے بھی کیا کہنے جیڑے فرشتے عرش والے رب دے اثر ویلے آندے نے لوگاں دے لوگاں دے اعمال نو لکھن واسطے عرش والے رب دے او فرشتے فجر ویلے رب کول اعمال نو لے کے پیش ہو جایا کر دینے اثر ویلے آن والے فجر ویلے اور پھر دوبارہ فجر ویلے نئیاں ڈیوٹیاں لگ دیاں نے نویاں ڈیوٹیاں فرشتیاں دیاں اور لوگوں سنے جے اثر ویلے جان والے فرشتے بھی کہندے نے اللہ اسی آئے تے تیرے بندیاں نو نماز پڑھ دیاں چھڑ کے آئے ہاں تے فجر ویلے جانے والے بھی پتہ کی کہندے نے اللہ اسی آئے تے تیرے بندے نمازاں پڑھ رہے سن تیرے کولو دعاواں کر رہے سن آہو بکا کر رہے سن اللہ سجدے پہ کر دے سن پہلی بات والفجر ولیال عشر تے دوجی بات اللہ نے 10 راتاں دی قسم اٹھائی مفسرین نے اینا 10 راتاں تو عشرہ ذوالحجہ یعنی ذوالحجہ دیاں پہلیاں 10 راتاں پہلے 10 دن عرش والے رب دے محبوب علیہ السلام فرمان دینے جیڑا بندہ ذوالحجہ دے پہلے 10 دناں اندر عبادت کر لیندہ ہے ایدی عبادت دے نال کوئی بندہ رل نہیں سکدا صحابہ سوال کیتا سونے مجاہد بھی نہیں رل سکدا فرمایا ہاں مجاہد بھی نہیں رل سکدا اللہ کہ مجاہد نکلے اپنا مال لے کے اپنا جناب جان لے کے جدوں واپس لوٹے تے کچھ بھی واپس نہ بچے یعنی شہید ہو کے آ جائے مال قربان ہو کے آ جائے بس شہید اگے ننگ سکدا ہے وگرنہ ایک بندہ جڑا ہے عشرہ ذوالحجہ یعنی ذوالحجہ دے پہلے 10 دن عبادتاں کر لیندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے انہاں دناں تے انہاں راتاں دی عبادت نال کوئی رل نہیں سکدا اگلی قسم تیسری قسم والشفع والوتر اللہ نے جفت و طاق دی قسم اٹھائی جتنی مخلوق میرے رب نے پیدا کی تھی اس مخلوق دے اندر جوڑیاں دی بھی قسم اٹھائی تے منفرد لوگاں دی بھی قسم اٹھائی والشفع والوتر واللیل اذا یسر اور چوتھی قسم اللہ نے رات دی اٹھائی ہے رات وہ جڑی چل دی رہندی حتیٰ کہ دن چڑھ جایا کردہ اللہ بات کی کرنا چاہتے نے اللہ فرمان دینے علم تارا کیف فعل ربک علم تارا کیف فعل ربک بعاد ارم ذات العماد سونیا تساں ویکھیا نہیں 4 قسمہ اٹھانے تو بعد جیڑی رب نے بات کی تھی او کیے علم تارا کیف فعل ربک بعاد سونیا تو نہیں ویکھیا کہ تیرے رب نے قوم عاد نال کی کیتا ہے ارم ذات العماد جیڑی ارم ذات قبیلہ دے لوگ نے اللہ فرمان دینے اللتی لم یخلق مثلها فی البلا او لوگ کہ جنہ جیسے آج تک لوگاں نے طاقتور قوی قدآور تندرست لوگ ویکھے نہیں نے اللتی لم یخلق مثلها فی البلا حال کی ہوئے عرش والے رب نے قرآن مقدس سے دوسرے مقام تے تذکرہ فرمایا اللہ فرمان دینے عاد نیل کذبت عاد نیل مرسلین اذ قال لهم اخوهم ہود الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون
मा अस्अलुकुम अलैहि मिन अजरिन इन अजरिया इल्ला अला रब्बिल आलमीन। जनाब हूद अलैहिस्सलाम नु अल्लाह ने कौमे आद दी तरफे भेजिया ते नबी की आंदे अला तत्तकून, रब कोलों क्यों नहीं डरदे। इन्नी लकुम रसूलुन अमीन, मैं ईमानता वाला रसूल तुहाडे कोल बन के आया। फत्तकुल्लाह व अतीऊन, रब कोलों डर जाओ ते मेरियां पैरवियां कर लो। मैं तुहाडे कोलों अजर दा सवाल नहीं करदा, मेरा अजर मेरे रब ते वे। ते कौम ने की आखिया? कौम आंदी है ओए नबी जिवें असी खाने जिवें असी पीने जिवें असी बच्चे पैदा करने जिवें असी शादियां करने जिवें साडियां औलादां ने उवें ही तेरा सब कुछ। दसना तू नबी किवें बन सकना है, तू रब दा पैगंबर किवें बन सकना है। ते रब ने की कीता? अल्लाह अल्लाह सुनिया जे अल्लाह फरमांदे ने सखरा अलैहिम लसबअ लयालिन व समानियत अय्यामिन हुसूमा। अल्लाह ने 7 दिन सब लयालिन 7 रातां व समानियत अय्यामिन 8 दिन 7 रातां ते 8 दिन मुसलसल इन्हां ते आंधी मुसलसल आंधी जारी कर छड़ी। यार 10 मिनट वास्ते तूफान आ जाए ना, आंधी आ जाए ते जान मुट्ठी अंदर आ जाया कर दीजे। लोगो जान मुट्ठी अंदर आंदी ते कलेजा मुंह नूं आ जांदा है। पता नहीं अर्श वाला रब की करन वाला है, साडे गुनाहां दा नतीजा सानू की मिलने वाला है। ये लोगों ने अर्श वाले रब दी कसम जे रब आंदा लम यगलम युखलक मिसलुहा फिल बिलाद। इन्हां तरह के कवि पहलवान ताकतवर लोग कद आवर तंदुरुस्त लोगों ने पहला कदी वेखे भी नहीं ने, पहला कदी जाने ते सुने भी नहीं ने। सखरहा अलैहिम सबअ लयालिन, अल्लाह ने 7 रातां मुसलसल इन्हां ते आंधी जारी फरमा छड़ी है। व समानियत अय्यामिन ते 8 दिन। फतरल कौम फीहा सरा, सोहणिया तू वेखिया नहीं है कौम दा हाल की सी। इंज डिगे पे सन, इंज गिरे पे सन, जमीना ते इंज लंबे पै गए। का अन्नहुम अजाज़ु नखलिन खाविया, गोया के खजूरां दे लंबे लंबे तने बगैर शाखां तो गिरे पे हुंदे ने। खजूर दा तना गिरिया होए ना बगैर शाखां तो जमीन चो निकल के, ते जरा अंदाजा करिया करो कि एदा कद किसे काम नहीं आया, एदी कुव्वत किसे काम नहीं। हालांकि खजूर दा दरख्त कई आंधियां आन, कई तूफान आन, कई बारिशां आन, कई जलजले आन, खजूर दा दरख्त छेती नहीं जे गिरदा। पर रब आंदा का अन्नहुम अजाज़ु नखलिन खाविया, इंज जमीन ते गिरे पे ने जिवें खजूरां दे तने गिरे पे ने। फहल तरा लहुम मिन बाकिया, सोहणिया कोई एक भी उन्हां अंदरों दोबारा कोई बाकी वेखिया जे। फहल तरा लहुम बाकिया, तरा लहुम मिन बाकिया, उन्हां विचों बाकी कोई। इहो ही वजह है कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ने सवाल कर दिता, सोहणिया महबूबा दसो ना पहलियां कौमां नूं अल्लाह ने ताकतां भी बहुतियां दित्तियां, उमरां भी बहुतियां दित्तियां, लंबियां लंबियां उमरां, ते सोहणिया उम्मते मुहम्मदिया दे लोगां दी उमरां छोटियां ने ते इबादतां अंदर बराबर किंज हो सकदे ने। एक बंदे नूं अल्लाह ने 1000 साल उम्र दी है, एक बंदे दी उम्र 200 साल है। एक बंदा 1000 साल इबादत करदा है, एक 200 साल इबादत करदा है। इन्हां दियां इबादतां बराबर नहीं जे हो सकदियां। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ओ मेरे सहाबा गल आई ते मैं करदे हां। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ओ मेरे सहाबा परेशान होने दी लोड़ नहीं है। पहलियां उम्मतां नूं रब ने उमरां बहुतियां दित्तियां ते मेरी उम्मत नूं रब ने फजीलतां बहुतियां अता फरमाइयां। वजह की है और फजीलत की है। मेरे आका फरमांदे ने एक बंदा जिंदगी दे 50 साल गुजारदा है, उन्हां 50 सालों के अंदर हर साल दे अंदर एक रात ऐसी आउंदी है, अगर मेरी उम्मत दा बंदा उस रात दी इबादत कर ले, अल्लाह 83 सालों की इबादत दा सवाब नसीब फरमा छड्डदा है। और रात केड़ी है?
لیلۃ القدر اور لیلۃ القدر ملنی کدوں ہے؟ آخری عشرے دیاں 5 تاک راتاں اندر. کنا اندر؟ تاک راتاں. موقع ہے نا تے بات آئی ہے دیگر قوماں دی تے امت محمدیہ دی بات بھی تواڈے سامنے پیش کر دئیے، اور دعا کرو اللہ انہاں تاک راتاں اندر جاگنے دی توفیق عنایت فرمائے. انشاءاللہ کوشش کرو گے نا. اچھا میرا یہ حق بنتا ہے اور فرد بھی ہے کہ تمہیں آن والے وقت تو پہلا آگاہ کر دیتا جائے کہ ہن وقت کیڑا ہونے والا ہے. حالانکہ کوئی ایسا بندہ نہیں جنہوں خبر نہیں، ہر بندے نو خبر ہے. لیکن میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ایک رات دی عبادت اگر نصیب ہو جائے، عرش والا رب اس رات دی عبادت ایک رات دی عبادت نہیں لکھدا بلکہ 83 سالاں دی عبادت او دے نامہ اعمال اندر درج کر دیتی جاندی ہے. تے اگر زندگی دے اندر 2 مرتبہ بھی اور رات مل جائے تے عرش والے رب دی قسم جے کسے امت دا کوئی فرد و بشر اس امت دے ثواب نالو اگے ود ہی نہیں سکدا، اگے ود نہیں سکدا. اس لیے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت و شان دی رفعت دی بات پیار تے محبت نظر انج کر دینے کہ آنو تے شانو سونا او سارے جہانو سونا اساڈے کل سن لے آ کے رتبہ حضور دا دے سب نو مدینہ حضور دا مولا دکھا دے سب نو. اور صاف بلوری سینہ، صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ، اور لمبی تے پاری داڑھی دے نال سجدہ چہرہ حضور دا مولا دکھا دے سب نو. دنداں دیاں چمکاں ویکھو چہرے دیاں دھمکاں ویکھو، دنداں دیاں چمکاں ویکھو چہرے دیاں دھمکاں ویکھو. اور امت لئی آلہ بنیا، امت لئی آلہ بنیا رستہ حضور دا مولا دکھا دے سب نو. اللہ کو دعا ہے اللہ میرے سمیت سانو سبنا نو قرآن دی تفسیر نو اور ترجمے نو سمجھنے دی توفیق عنایت فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.